بان جائیے اللہ اللہ تو کس طرح میرے نبی امام الانبیاء نے امام حسین علیہ السلام دینار پیار فرمایا آپ لیا غور کر ایک دن میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا کریم علیہ السلام آپ جڑائی آپ مسجد نبوی شریف تبار تشریف لے آئی اللہ اللہ تو سیدھے چل دے اس جگہ تے چلے گئے جتھے میرے امام علی مقام امام حسین علیہ السلام اپنے دوستاں دے نال اپنے بیلیاں دے نال کھیل دے سن پے اپنے یاراں دے نال کھیل دے سن پے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس جگہ تے جا کے کھڑے ہوئے میرے نبی نے ویکھیا کیے میرے امام حسین اپنے بیلیاں دے نال کھیل دینے تے نالے خوش ہوندے نے میرے نبی بھی ویکھ ویکھ کے مسکرائی جا رہے نے میرے نبی بھی ویکھ ویکھ کے خوش پہ آؤندے نے او جنہاں نو کھیل دیاں ویکھ کے میرے نبی مسکران انہاں نو سید الشہداء امام حسین آکھیا جاندا ہے انہاں نو میرا امام علی مقام آکھیا جاندا ہے کافی دیر تک میرے آقا حسین علیہ السلام اپنے بیلیاں دے نال کھیل دے رہی اپنے یاراں دے نال کھیل دے رہی آخر جدو شام ہوئی سارے بیلی کٹھے ہو گئے میرے نبی نے فرمایا اے میرے بیٹے حسین عرض کی تھی جی نانا جان حکم آوے فرمایا آ جاؤ گھر چلیے واپس گھر چلیے میرے امام حسین علیہ السلام دوڑ دے آئے میرے نبی دے سینے دے نال لگے علم نشرہ دے سینے دے نال حسین لگے علم نشرہ دے سینے دے نال میرے امام علی مقام لگے میرے نبی نے زورا جفا پا لیا میرے نبی نے اپنے ید اللہ دے ہتھاں دے نال امام حسین علیہ السلام نو اٹھا کے اپنے کندھیاں تے بٹھا لے آئے کندھیاں تے بٹھایا ہے تے مدینے دیاں گلیاں دے اندر ٹرے جا رہے نے چل دیاں اتوں مرید مصطفیٰ مرید مصطفیٰ اور مراد مصطفیٰ خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفہ دوم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے آئے دیکھیا کیے اج نانے تے نواسے دا آپس وچ پیار کرن دا اندازی نرالائے اج اندازی حسین و جمیل اج محبت کرن دا اندازی بڑا پیارا ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں ویکھیا تے ویکھ کے فرمایا اے حسین ویکھتے سہی تیری سواری کڈی سونی ہے تیری سواری کتنی سونی ہے تیری سواری کتنی پیاری ہے جدوں سیدنا فاروق اعظم نے اینا فرمایا میرے نبی نے فرمایا اے فاروق اعظم حسین دی سواری سونی ہے تے سوار بھی تے ویکھنا کنا سونا ہے جس سواری سونی ہے تے